گلاں نال تے ہر کوئی لائے پھردا لاکے توڑ نبھانیاں اوکھیاں نے اصغر ہتھاں دے وچ کوا لینا نالے بائیں کٹوانیاں اوکھیاں چاتیاں چڑھ کے میزے دی نوکی اتے بوئے یار دے پانیاں اوکھیاں نے دائم اکبر جوان دی لاشی اتے انجونا بغانیاں اوکھیاں نے تینوں میں سناواں تینوں میں سناواں فسانہ حسین دا افضل گھرانیاں چوں گھرانہ حسین دا تینوں میں سناواں فسانہ حسین دا افضل گھرانیاں چوں گھرانہ حسین دا جس دا ضمیر زندہ او ہے حسین نال جس دے ضمیر زندہ او ہے حسین نال او جس دا ضمیر زندہ او ہے حسین نال ہندو ہے پاویں مسلم ہندو ہے پاویں مسلم دیوانہ حسین دا افضل گھرانیاں چوں گھرانہ حسین دا تینوں میں سناواں ولیاں دا پاسبان بابا حسین دا ولیاں دا پاسبان بابا حسین دا ہاں ولیاں دا پاسبان بابا حسین دا نبیاں دا تاجدار نانا حسین دا نبیاں دا تاجدار نانا حسین دا افضل گھرانیاں چوں گھرانہ حسین دا تینوں میں سناواں دتے وار بچڑے اپنے نانے دے دین تو دتے وار بچڑے اپنے نانے دے دین تو او دتے وار بچڑے اپنے نانے دے دین تو تک کربلا چوا دے نبھانا حسین دا تک کربلا چوا دے
نبھانا حسین دا او مرد اللہ دے کدی نہیں مڑ دے تے سخن زبانوں کر کے مرد پیڑاں وچ لڑن لڑائیاں اے جان تلی اتے تار کے دتے وار بچڑے آپ نے نانے دے دین تو دتے وار بچڑے آپ نے نانے دے دین تو تک کربلا چوا دے نبھانا حسین دا افضل گھرانیاں چو گھرانا حسین دا مقطع پیش خدمت جی کہ جنت دے وارثاں دا یوسف میں ہاں غلام جنت دے وارثاں دا یوسف میں ہاں غلام جنت دے وارثاں دا یوسف میں ہاں غلام میرا حشر چ وارث میرا حشر چ وارث ہے نانا حسین دا میرا حشر چ وارث ہے نانا حسین دا افضل گھرانیاں چو گھرانا حسین دا جنت دے وارثاں دا جنت دے وارثاں دا یوسف میں ہاں غلام جنت دے وارثاں دا یوسف میں ہاں غلام میرا حشر چ وارث ہے نانا حسین دا افضل گھرانیاں چو گھرانا حسین دا آتنوں میں سونا